بی بی آدھی سجاد نو آکھو پہلا وین کرے جڑا کلا بے کے پیا کردہ مومنہ دے لکھ لکھ وار میرے اللہ نت مسافر والدین کدی تا سن سا جو علی دیاں دھیاں ہی والا ہی آئے نا عزادارو دے وین ود دے آئے نا علی دیاں دھیاں دے وال کھل دے آئے نا ترائے وین کر کے آسمان دے پاسے وے کیا دے اللہ شالائیو نہ ہوئے مرحبا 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 اے وین کردہ کردہ چپ ہویا اے سوچنا شروع کیتا تے بی بی آدھی سجاد نو آنکھ وین بدھاوے مومن نہیں رونا بی بی آدھی سجاد نو آنکھ وین کرے میری پھوپھی پہ آدھی ہے میں اے دی جنت دی زامنہ سجاد دیا پیرا تے جہن پہ ہے آدھے مسافر جو جنت ودی دین دیئے اے کوئی مدینے علی زینب سیدہ دے گلہ ایو شام دی قیدن آگے مرحبا میری سین سنیا میرے اکبر دی جاگیر قریب بی بی آدھی سجاد محمل ٹور لو آخری وین ٹور پہ محمل جناب جابر اشارہ کیتا مہاری مسافر جے تیرے پردہ دار ٹورن دیا دین تے اٹھ بحال ہے سجاد آدھے جے ٹور نہ سکدے ہوئے آدھے واللہ مارے جنگل نہیں یہ محلہ بڑھ گیا بی بی آدھی سجاد نوڑا سے نو محلہ بڑا ون واسطے میں شام دیا قیدہ نبھائی ہے آدھے لہنا پوسی بی بی آدھی نہیں سجاد جان دیا یلید تھی مگر بی بی آدھی سجاد نو آکھ کدہ حکم ہے آدھے اس نگری دے دو بادشاہن وڈا لج پالے کسے نو کچھ نہیں یادہ آن دی امڑی آدھی ہے میں جان دیا جے او کسے نو کچھ یادہ ہوندہ بہنا رسیاں پاک شام نہ بن جڑی میں ایک بزرگان دا باند بڑا پرانا لکھیا باند پڑھا لگا اور جڑے بہنا دے بھیراؤ بی بی آدھی حکم کہن دے آدھے جلالیاں لے دا بی بی آدھی سجاد نو آکھ اس دا نا چاہوے جابر آدھے بسم اللہ الرحمن الرحیم میرے مرشد دا نام حضرت عباس او میں گڑا لیا غازی دا نا اے تری جے مامل دا پردہ ہٹ گئے او دے چوین آیا اے تلی دی دھیے جے غازی دا حکم صلح پویے بی بی آدھی ناؤ میریاں دھیاں میرا لکے لاسو میں غازی نال ہی گل کر لوا میری سین محمل دا پردہ ہٹا کے عباس دی قبر دو نٹھا بی بی آدھی دور دیا وس دیا آئیو بہنا تے ناراض بھرا نہیں تھی لے او جڈا بہنا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکم کریے بہن جڈا بہنا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکم جابر آدھے مہاریا تیرے پردادار نو لہنا پوسی غازی دی قبر دوے کہ بی بی آدھی میں لہ پوسا او میری نیب ویسی او شال رانی ہوگا غازی دی قبر دوے کہ آدھی میں نو شام دے لوگا دس چھوڑے ہو کیویں پیدل سفر مرحبا اتنی ہائے کرے آئے نوکر بابا جتنی باری آنکھوں پر دراسا میں لہ پوسا او میری نیب ویسی او شال رانی ہوگا میں نو شام دے لوگا چلو سیدہ ایک باری ملت پہ کردہ ہلکے دمات میں ہاتھ چاہوے او وین جڑا وین کربلا اکبر دے پیو دی ذری تے کیتا جابرہ دے مہاریا تیرے پردادار نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی